فانی جہانے اتھا گئی نیرانا فانی جہانے اتھا گئی نیرانا کلڑی قبر وچ ہو سی ٹکانا فانی جہانے اتھا گئی نیرانا کلڑی قبر وچ ہو سی ٹکانا فانی جہانے ہائے کر دے گل گئی حیاتی اپنے اندر وچ پایو نہ جھاتی ہائے کر دے گل گئی حیاتی اپنے اندر وچ پایو نہ جھاتی سکھ بے بھیرادا تے کو نہ بھانا سکھ بے بھیرادا تے کو نہ بانا کلڑی قبر وچ ہو سی ٹکانا فانی جہانے ای جگ اتو ٹر کئی بادشاہ گئے باجھو عمل دے کچھ بھی نہ چاہ گئے ای جگ اتو ٹر کئی بادشاہ گئے باجھو عمل دے کچھ بھی نہ چاہ گئے مٹیاں تے رول گئے تاج شاہانہ مٹیاں تے رول گئے تاج شاہانہ کلڑی قبر وچ ہو سی ٹکانا فانی جہانے مسافر قبر دا کتی رہ تیاری او مکانے جھاج دینا کوئی باری تیڑا ویلے کیا حال ہوتی جڑا موت تیڑا در مل کھڑ سی تیڑی حالت دیکھ تباہی دی پیچھے ایہو بخت بھی اولا کر کھڑ سی سکرات دے وچ پھسی جان ہو سی روح نرگٹ دے وچ اڑ کھڑ سی تے کو سٹ قبر دے وچ اکرم پیچھے ہر سنگتی کنڈ کر کھڑ سی مسافر قبر دا کتی رہ تیاری او مکانے جا جدنا کوئی باری خاک دا بستر خاک سیرانا خاک دا بستر خاک سیرانا کلڑی قبر وچ ہو سی ٹکانا فانی جہانے اتھا گئی نیرانا فانی جہانے اتھا گئی نیرانا کلڑی قبر وچ ہو سی ٹکانا فانی جہانے اتھا جو بھی کر گئے کم چنگیرے انہاں دیاں قبراں تے پھلاں دے سہرے اتھاں جو بھی کر گئے کم چنگیرے انہاں دیاں قبراں تے پھلاں دے سہرے جنہ اپنی زندگی دے اندر اللہ تعالیٰ کو یاد کیتے ساری دی ساری رات ستے نہیں جاگ دے رہ گئے اللہ دی عبادت دے اندر گزار دیتی نے تے جنہاں انہاں دا وصال تے آج دیکھو انہاں دے مزارات تے قرآن مجید پیا پڑھی دے اساڑے نیڑے چاڑے کو میاں حامد سلطان رحمت اللہ علیہ دے مزار تے قرآن مجید پیا پڑھی دے اور خواجہ محمد اشرف چشتی رحمت اللہ علیہ اور خواجہ محمد حنیف چشتی رحمت اللہ علیہ دے مزار تے دیکھو قرآن مجید پیا پڑھی دے ملتان شریف دے اندر ون دیکھو 1.25 لاکھ
پیر موجود ہیں، دربار موجود ہیں،